میں ہوں طارق چودھری۔ ڈی جی ایف لائف اسٹاک چینل کو سبسکرائب کیجئے اور بیل آئیکن کو پریس کیجئے ہماری نئی ویڈیو کو سب سے پہلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، سہی وال پیور دے وچ وچھیاں نے تو ساڈی سکرین دے اوپر تسی دیکھ رہے ہو، اور انہاں چوں جڑی وچھی سامنے دیکھ رہے ہو، تین من بوٹیاں دا وزن ہے، دا تقریباً 18 مہینے عمر ہے دی۔ تے ایدے نال ایک او ایدے نوں تھوڑی چھوٹی آ، وہ بھی تم دکھانے ہیں، وہ بھی سکرین تے آئے گی۔ اور یہ جوڑی فار سیل آ، یہ وچھیاں دی، یہ دیکھ سکتے ہو تسی، انہوں بیک سائڈ تو بھی یہ دیکھو، اور دوسری وچھی بھی نظر آ رہی ہے، تمہیں مزید دکھانے ہیں۔ تو جس دوست ویر نو چاہی دیا ہون، اوہو سکرین دے اوپر دیتے ہوئے نمبر تے رابطہ کرن، اور اس نمبر دے اوپر واٹس اپ دی سہولت بھی ہے، اور تسی کال بھی کر سکتے ہو، احمد بھائی دا نمبر ہے۔ تو پورے پاکستان دے وچ اسی ایدی ڈلیوری بھی دے رہے ہیں، پنڈی اسلام آباد تک، اور ادھروں سندھ والی سائڈ تے بھی۔ تو جس دوست ویر پر تانوں چاہی دیا ہون، اوہو اس نمبر تے رابطہ کر کے انہاں نال ڈیل کر سکدا ہے۔ دیکھ سکتے ہو چھوٹی بچی، یہ 2.5 من بوٹیاں نے، اور یہ عمر جڑی ہے تقریباً 13-14 مہینے نے، کھیریاں نے دوویں۔ تو انہاں دوواں دی قیمت 1,10,000 روپیہ انہاں دی ڈیمانڈ ہے۔ کسی بھی دوست نوں چاہی دیا ہون تے اوہو رابطہ کر سکدا، مطلب بھائی نے فار سیل نے۔ تو اس تو علاوہ دو تانوں چولستانی بچیاں دھاواں گے بلیک کلر چ، وہ بھی اسی ویڈیو دے وچ اینڈ تے تسی دیکھو گے۔ تو جڑے نئے دوست نے، انہوں نے یہ ریکویسٹ ہے کہ ساڈے چینل نو سبسکرائب کرن، ساڈی ویڈیو نو لائک کرن، اپنے دوستاں نال فیس بک، واٹس اپ تے ٹویٹر اکاؤنٹ دے وچ لازمی شیئر کرن۔ تے تسی اپنی رائے دین واسطے کمنٹس باکس دا استعمال کر سکدے ہو۔ کوئی بھی دوست اگر رائے دینا چاہے تے سانو کمنٹس باکس وچ رائے دے سکدا، تے ساڈی ویڈیو نو لائک لازمی کرو۔ ماشاءاللہ سونیاں وچھیاں نے، اے وچھی بھاری ہے ذرا، اور جھالر شالر کان شان سونے نے۔ تے دوسری وچھی جڑی جو ذرا چھوٹی ہے۔ تے اس تو علاوہ تھانوں چولستانی وچھیاں دکھانے ہیں، وہ وچھیاں بھی تسی دیکھ لینا۔ اگر تھانوں چولستانی پسند ہون، اے دیکھ سکتے ہو بلیک کلر چ، یہ بھی تقریباً 14-14 مہینے دیاں ہے نے۔ تے دوستو جڑی چولستانی وچھیاں نے، انہاں دے وچوں جڑی بھاری وچھی ہے وہ 2.5 من آ، دوسری کوئی 10 کلو بوٹیاں گھٹ ہون گیاں۔ تو انہاں دی قیمت اسی 95,000 روپیہ منگ رہے ہیں جوڑی دی۔ تو کسی دوست نو اگر چولستانی چاہیے ہون یا سہی وال چاہیے ہون، تو وہ ساڈے نال رابطہ کر سکدا، ان شاء اللہ اسی تھانوں ڈلیوری بھی دیاں گے انہاں دی۔ اگر کوئی دوست آ کے خود لے جانا چاہے تو وہ آ کے لے آ سکدا۔ تو وچھیاں دی یا وچھیاں دی کوئی ایڈا ٹینشن نہیں ہوندی، سانوں بھیجن لگے ہیں۔ دودھ والے جانور دی ذرا ٹینشن ہوندی ہے، کہ دودھ دا مسئلہ ہوندا، چوائی شوائی کروا کے چیک کرنا ہوں، تو اس لیے وہ اسی جڑا ضروری سمجھتے ہیں کہ مالک آپ آ کے نا چیک کر کے لے جان۔ تو یہ تسی دیکھ سکتے ہو متھا یہ چٹا وچ بلیک ڈبا، اور ایک ذرا وزنی ہے، ایک تھوڑی ادھر ہلکی ہے چولستانی۔ 95,000 روپیہ اس جوڑی کی یہ ڈیمانڈ کر رہے ہیں، تو تقریباً 14-14 مہینے کی انہوں کی عمر ہے۔ واٹس ایپ دا نمبر، یہ اسی نمبر سے تسی کال کر سکتے ہو، تو ریٹ تھوڑے نال ڈسکس کیتا۔ تو ایک ساری یہ ریکویسٹ ہے کہ جڑی انہوں کی پیمنٹ نا، جڑا آن لائن منگوا رہا، پیمنٹ پہلے ریٹ طے کر کے پیمنٹ پہلے کلیئر کرنی پائے گی۔ اگر گڈی تھوڑی ہوئے گی رینٹ والی، پھر تو کوئی مسئلہ نہیں۔ اگر اسی بھیجنی ہے تو وہ رینٹ بھی پہلے لواں گے، اسی ہاف پیمنٹ پہلے نہیں لیندے، جڑی ٹوٹل اپنا ریٹ بن جائے گا وہ اسی ٹوٹل پھر پہلے کلیئر کران گے، تو اس تو بعد ان شاء اللہ تو سانو مال بھیج دیں گے۔ لیکن یہ بہتر طریقہ ہے، تھی آپ آ کے بھی لے آ سکتے ہو، سانو یہ کسی قسم کا کوئی مسئلہ نہیں ہے۔ جڑا راستہ تھانوں اچھا لگے تو اسی چوز کر سکتے ہو۔ دوستو اپنا بہت سارا خیال رکھنا، پھر ملیں گے، اللہ حافظ۔